ربنا اتمم لنا نور. بس یار گل سنو, اللہ نو یہ کہنا مالکا بہتیاں گلاں نہیں ہوندیاں. مولوی سبحانی مسجد آیا تے گل سمجھ آ گئی ہے کہ دیوے دی لو بجھ گئی ہے, روشنی ختم ہو گئی ہے. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. اچھا بخاری دا میں تمہارے کو وظیفہ سنانا ہے, پھر دعا کرنی ہے. اے وظیفہ یاد ہو گیا کہ نا, ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل. سناؤ ہمیں ایک باری. اچھا گل سنو, شرماؤ نا تسی نا, کانفرنساں دے مزاج بدلو. کوئی سپیکر میرے مزاج دا نہیں, ورنہ میں تانوں اچھی طرح پڑھاندا, لیکن تانوں سمجھ اگر میری گل آ رہی ہے نا, بغیر شرمان تو سارے ایک باری مینوں پڑھ کے سناؤ. ہاں اے دے پڑھن دے 4 طریقے نے. کنے طریقے؟ 4 طریقے ذرا سنیو. اللہ اکبر. سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین. پڑھ دے غیر المغضوب علیہم ولا الضالین. کلے کھلوتے ہو, اشراق دا ٹائم میں, چاشت دا ٹائم میں, رات دا ٹائم میں, نیرہ ہی کمرے جے. کلے کھلوتے ہو تے اچھی اچھی پڑھنا ہے, بلکہ ہولی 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 دھیمی آواز نال پڑھنا ہے. ربنا کدی نیرے چ پڑھ کے تے ویکھو اچھی پڑھو. ربنا نورنا وغ قیام اندر بھی پڑھنا ہے, پھر سجدے چ بھی سبحان ربی الاعلیٰ تو بعد پڑھنا ہے. ربنا ربانی صاحب مسئلے دی گل ہے, سجدے چ قرآن نہیں پڑھنا, رکوع چ قرآن نہیں پڑھنا, لیکن دعا قرآن نہیں پڑھنا. سجدے اندر نبی پاک تو ثابت ہے, بطور دعا تسی پڑھ سکتے ہو. سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ ذرا اچھی پڑھو. پھر کی پڑھنا ہے؟ اچھا گل سنو, ایڈی چھیتی سلام پھیر کے کوئی اگ بجھانی ہے. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا. تے پھر ادھا گھنٹہ تے شاہ جی بیٹھے رہو تے انگلی وال ویکھدے رہو. مسئلہ ہے انگلی وال ویکھنا, اگے نہیں ویکھنا. تے کہنا ہے ربنا. تسی اچھی پڑھنا نہیں, میں بیان چھڑنا نہیں, سارے اچھی پڑھو. پھر انشاءاللہ دعا پڑھیے. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. پتہ ہی نہیں دیوے دی لو کدوں دی بجھ گئی ہے, روشنی کدوں دی بجھ گئی ہے. چوتھا طریقہ ہے وے, اور ماشاءاللہ درس سن کے جانا ہے تے گلاں نہیں کرنیاں, بلکہ کی پڑھ دیا جانا ہے. ربنا. پھر انشاءاللہ تسی عشاء ویلے آنا ہے تے کی پڑھ دیا ہونا ہے. حدیبیہ کارواں صاحب تے مدنی نے صبح جانا ہے تے باوضو گھروں نکلنا ہے تے کی پڑھ دیا جانا ہے. سائیکل چلاندے جاؤ, موٹر سائیکل چلاندے جاؤ, کاراں چلاندے جاؤ, پیدل جاندے جاؤ, پڑھ دے جاؤ. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. جادو وہ جو سڑ چڑھ کے بولے اور 4 دن پڑھ کے دے بے تنہائی اندر ورد کر کے بے اللہ کنیاں برکتاں عطا کردا ہے. آخری حدیث سنو, پھر انشاءاللہ میں دعا کرنا. فرمایا اللہ پاک نے اللہ بڑا نور عطا کرے گا. اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الى الظلمات اولئک اصحاب النار هم فیہا خالدون. یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار یوم لا یخذ اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعى بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر.
بخاری شریف دا پتا کیڑا وظیفہ ہے انہوں آخری تشہد دے اندر پڑھیا کرو سجدے چ پڑھیا کرو ویسے ادریس صاحب یہ پڑھن دے تین طریقے ہوندے نے بخاری چ سیاستہ چ تین طریقے نے ایک تے کالو صاحب نبی علیہ السلام تہجد دی نماز چ وظیفہ پڑھ دے سن ایک ہوندا کہ نبی علیہ السلام جدوں اپنے حجرے چوں وضو کر کے مسجد وال جاندے سن اودوں پڑھ دے سن تیسرا ہوندا کہ نبی علیہ السلام وظیفہ اپنی نماز چ پڑھ دے سن بیٹا ادھر ویکھ جی اے وظیفہ نہیں نہ پڑھدا تینوں کدی روحانیت دا مٹھا نہیں ملنا نور نہیں کدی ملنا اگر اے وظیفہ نہیں پڑھتا ڈیلی نبی پاک کئی دفعہ پڑھ دے ہن توجہ کریو پھر دعا کراں نبی علیہ السلام پڑھ دے اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وجعل لی نورا اللہ میرے دل جوی نور پیدا کر دے اکھیاں جوی نور پیدا کر دے کناں جوی نور پیدا کر دے سجے بھی نور کھبے بھی نور اگے بھی نور پچھے بھی نور اللہ پاک نور و نور کر دے اور بیٹا جے تیرے دل چ نور ہوندا تے شہوت والے جذبات نہ ہوندے اکھاں چ بیٹے نور ہوندا تے حیا سوز ڈرامے تے کلپ نہ ویندا کناں چ اگر نور ہوندا تے بیٹا غیبتاں تے گالیاں دے معاملے نہ کردا کھبے سجے نور ہوندا تے بیٹا غفلت دی زندگی بسر نہ کردا ساڈی زندگی دی ساریاں روحانی بیماریاں دا علاج ہے جے اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وجعل لی نورا نبی علیہ السلام دعا کر دے اللہ پاک ہر پاسے نور و نور عطا کر دے جدوں اللہ پاک نیرے ختم کر دے تے نور و نور اللہ کر دیندا پھر اللہ پاک نماز نو اپنے بندے دی ٹھنڈک بنا دیندے نے میرے پیارے بھائیو میں صرف تانوں دو وظیفے دسے نے ایک دسیا ربنا اتمم لنا انکا لا کلے انشاءاللہ قیام دی حالت پڑھو گے 100 وری سجدیاں جو پڑھو گے آخری تشہد جو پڑھو گے چلو وعدہ نہیں ارادہ کر دے ہو ہاتھ کھڑا کرو کیڑا کیڑا ارادہ کردا میں دعا کراں ہاتھ چک لو چنگے رہو گے یا اللہ جنہیں ارادہ کر لیا نا میں وظیفہ پڑھاں گا اللہ بیت اللہ دے طواف چ پڑھن دی توفیق دے دے ہاتھ چک لو چنگے رہو گے یا اللہ میدان عرفات چ پڑھن دی توفیق دے دے اوے باہر لا محلہ نہیں ہاتھ چک رہا اللہ بنا دیاں راتاں پڑھن دی توفیق دے دے ہاتھ تھلے کرو آپ ہی پڑھو گے کہ کسی نو بھی اتنے لاؤ گے لوگاں نو بھی انشاءاللہ دسو گے ہن ہاتھ کھڑا کرے ہاں کیڑا کیڑا جڑا اگے بھی دسے گا بڑی پیاری دعا جی ہاتھ چک لو بغیر ہتھاں تو آئے ہو ہاتھ چکو یا اللہ جڑا اگے بیان کرے انہوں مسجد نبی چ بیٹھ کے پڑھن دی توفیق دے دے ہاتھ لے کرو اللہ مدینے پڑھن دی توفیق دے دے کراں کی میری بے قراری نہیں جاندی کراں کی میری بے قراری نہیں جاندی گزاری بڑی ہن گزاری نہیں جاندی ساڑی اجڑی بستی بسا میرے مولا مدینے دی بستی دکھا میرے مولا سانو اپنے گھر وچ بھلا میرے مولا میں مکے بھی جاواں مدینے بھی جاواں میں مکے بھی جاواں مدینے بھی جاواں مدینے دیاں ویکھاں میں ساریاں تھاواں جنہیں اجے تک سبحان اللہ نہیں کیا سبحان اللہ والا ہن چاہ بھی پورا کر لیا جے میں مکے بھی جاواں مدینے بھی جاواں مدینے دیاں ویکھاں میں ساریاں تھاواں مدینے دی مٹی میں سرما بناواں اے ہو آرزوئے دعا میرے مولا ایک بار ادھر جھوم کے میں نے سنا دیو ربنا
अतमिम लना नूरना वगफिर लना इन्नका अला कुल्लि शैइन कदीर। कालू साहब ये कोई बे औलाद पढ़े बावजू मसीते बैठा, मैंने उस रब की इज्जत की कसम है रब उन्होंने औलाद अता करे। कई बीमार पड़े अल्लाह बीमारियां का अंधेरा खत्म करेगा। कई रब दे बंदे ऐसे ने लौ अक़समा अल्लाह ला बर्रा, ओ कसम चुक के कह देना रब्बा सेहत वाला नेरा मुक गया, मैनू अल्लाह सेहत वाली रोशनी चाहिए, अफियत दा नूर चाहिए, ते कवे ना रब्बना अतमिम लना नूरना। अल्लाह फरमाते ने जा बंदिया तेरे सारे गुनाहों तो सरफे नजर करके तेरे में अफियत ते सलामती अता फरमा देती है। एक रब्बना अतमिम लना नूरना वगफिर लना इन्नका अला कुल्लि, ते दूसरा अल्लाहुम्मा जल फी कल्बी। अच्छा ये चीज़ां एनुगली करके गिन लो, अल्लाहुम्मा जल फी कल्बी वफी बसारी। हाथ बाहर करो, डरदे क्यों हो? ये मिजाज बदलो अपने। फिर मैं शुरू करना अल्लाहुम्मा जल फी कल्बी वफी बसारी वफी समी व अन यमीनी व अन यसारी व फौकी व तहती व अमामी व खल्फी वजअली। अल्लाह फरमाते ने जा बंदिया नूरो नूर नूरो नूर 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 मांगना, जा दुनिया के सारे नेरे मुका के तेनू नूर वाली जन्नत का मेहमान बना देता है। अच्छा तुहाडे लिए एक होर भी नूर माशाअल्लाह हाजी साहब ने इहतमाम किया है। यह साड़ी बड़ी शानदार किताब है। अगर किसी बंदे ने गल समझनी है ना कि कुरान के हुकूक किन्ने ने, कुरान दीयां सिफतां किन्नियां ने, आले रसूल अहले बैत यानी नबी पाक दी आल केड़े केड़े वजीफे पढ़ती रही है, सब तो ज्यादा ताकतवर वजीफा केड़ा है, वो दुआवां जेड़ियां नबी पाक सहाबा कदी नहीं छड़ियां, सुभान अल्लाह व बिहम्दिही दे फज़ाइल की ने, सौण दे अज़कार की ने। ए माशाअल्लाह हाई साहब नूं अल्लाह जज़ाए खैर दे। वैसे इसकी कीमत 400 रुपये है, तो इन्होंने फरमाया जी शेख साहब अज नूरो नूर ही कर दियो, जिन्हें लैनी है माशाअल्लाह मेरे लो 100 रुपया का हदिया रख के सारे दे दे। तो ये माशाअल्लाह बाहर स्टाल लगा है, तो चंद नुस्खे मौजूद सन, सारे साथी अपने बेड के कोल रखो। इधर वेखो कालू साहब मैं कई सियाने बंदे वेखे ने अल्लाह की कसम कन्ना दी टूटियां ला के व्हाट्सएप ते फेसबुक सुनते सुनते गुस्सा ना करो सुनते सुनते ही मर जाते। ना वजू दा हया ना आयतुल कुर्सी दा चेता। यार गल सुनो, मिजाज बदलो। मेरी जमीयत दे नौजवान, मेरी जमीयत दे यूथ फोरस दे साथी, इन्हां दी एक ही ख्वाहिश है मिजाज बदलो, अंदाज बदलो, अंधेरे चो निकलो। अल्लाह ने जो उजाला दिता है लोगों को रोशनी अंदर लैके आओ। जो कुछ लिखिया है विच नसीब साडे, ओही तू लेना ओही मैं लेना, मेरियां तेरियां आकड़ा किस कारे, तुम ही ढह पैना ते मैं भी ढह पैना, सदा आया ते बुकड़ा मार टुरना, ना कुछ तू लेना ना कुछ मैं लेना, जो गुजरेगी सो जान अपनी ते ओही तू सहना ओही मैं सहना, मेरा तेरा फैसला बादिया की झगड़ा, उची बोली ना तू रहना। जनाजे उठ जाने ने यार, बस दुआ करो जिदन जनाजे उठन अल्लाह नूरानी फरिश्तियां दे परां दा साया नसीब कर दे।